وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَى كَوْكَبًا فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ۔ رب دے قرآن دا انداز فرمایا میرے ابراہیم علیہ السلام نے جدہ میں اللہ دیاں قدرتاں نوں ویکھیا ہے، جدہ میں اللہ دیاں کاریگریاں نوں ویکھیا ہے، جدہ میں اللہ دے آسمان تے زمین دیاں بادشاہتاں نوں ویکھیا ہے، اس وقت میرا ابراہیم لیکون من الموقنین، اس وقت میرے ابراہیم نوں یقین ہو گیا ہے کہ جہان دے اندر الہ تے معبود ذات صرف کس دی ہے۔ تے جدو اللہ دے پیغمبر ابراہیم نوں اے یقین تے اطمینان ہو گیا کہ دنیا دے اندر الہ تے معبود ذات صرف اللہ دی ہے، پھر میرے پیغمبر ابراہیم علیہ السلام نے قوم والیاں نوں ویکھیا، ایک گروہ حضرت دی قوم دا انجا بھی ہے جڑے لوگ ستاریاں دی عبادت کرن والے نے، جڑے لوگ ستاریاں نوں نفع تے نقصان دین والا سمجھدے نے، وہ آندے نے میاں نقصان بھی ستاریاں دی گردش نال ملدا ہے، فائدہ بھی ستاریاں دی حرکت نال ملدا ہے، ستاریاں دے نال ساڈی زندگی دا تعلق ہے نا۔ حضرت ابراہیم نے اپنی قوم دا ایک گروہ انجا بھی ویکھیا ہے نا، تے اے گروہ ایدی حالت انجدی ہے، اے گروہ رات نوں جدوں ستارے روشن ہوندے نے نا، اے گروہ ستاریاں ول ویکھنا شروع کر دیندا ہے اور ستاریاں دی عبادت کرنا شروع کر دیندا ہے، ستاریاں کول منگنا شروع کر دیندا ہے، ستاریاں کول اپنی حاجتاں تے مشکلات حل کرنا بڑا شروع کر دیندا ہے۔ حضرت ابراہیم نے اپنی قوم دے انہاں لوکاں نوں ویکھیا، جدوں ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے انہاں لوکاں نوں ویکھیا کہ میاں اے تے اللہ نوں چھڈ کے ستاریاں دی عبادت دے اندر لگ چکے نے نا، حضرت ابراہیم بھی ایک رات دا موقع آیا، میرا ابراہیم جدو اپنے ستاروں دی عبادت پہ کردے نے، میرا ابراہیم بھی انہاں دے نال آ کے پہ جاندا ہے نا، تے رب دے قرآن دا انداز ویکھی نا مسلمانا، اللہ دا قرآن پہ فرماندا ہے فلما جن علیہ اللیل رأى کوکبا۔ سبحان اللہ، سبحان اللہ دیکھے وہ آپ کو سبحان اللہ فرمایا فلما جن علیہ اللیل رأى کوکبا، میرا ابراہیم رات ویلے دے اندر اپنی قوم دے لوگاں کو لا کے بہ گیا، تے قوم والے ستاریاں دی عبادت دے اندر لگے کھلوتے نے، ستاریاں دی عبادت پہ کردے نے، تے ستارے بھی پورے دے پورے جوبن دے اندر نے۔ حضرت ابراہیم نے جدو اپنی قوم نوں ویکھیا ستارے دی عبادت دے اندر لگے کھلوتے نے، تے انہاں دا عقیدہ اے
ستارہ ہے، اے زہرا نامی ستارہ ساڑی مشکلات کو حل کرن والا ہے، سانو نفع تے نقصان دین والا ہے، ساڑی حاجات تے مشکلات پوریاں کرن والا ہے۔ انہاں دا یہ عقیدہ تے نظریہ ہے۔ حضرت ابراہیم نے اس ستارے نو ویکھیا، ایک رات بھی ویکھیا دوجی رات بھی ویکھیا، او ستارے دی حالت کیویں دی ہے؟ اللہ دے قرآن نے اس ستارے دی حالت نو ذکر کیتا ہے۔ اللہ کا قرآن فرماتا ہے فلا اقسم بالخنس الجوار الكنس والليل إذا عسعس والصبح إذا تنفس۔ حضرت ابراہیم نے ویکھیا یار جڑے ستارے نو انہاں اپنا معبود بنایا ہے، اس ستارے دی حالت ہے وے او جناب اللہ مشرقی جو طلوع ہوندا ہے، مشرقی جو نکلدا ہے تے نکلدیاں ہر روز مغرب دے اندر غروب ہو جاندا ہے، اوتھے جا کے لک جاندا ہے۔ حضرت نے ایک دن بھی ویکھیا، دوجا دن بھی ویکھیا۔ حضرت نے فرمایا او میری قوم والےو، جڑے دی روزانہ ڈیوٹی اے ہے، جڑے دا روزانہ کام اے ہے، جڑے دی روزانہ ذمہ داری اے وے، انہیں مشرقی جو نکلنا ہے تے مغرب دے اندر غروب ہو جانا ہے۔ جڑا وقت دا محتاج ہے، جڑا لوگوں دے آرڈر دا محتاج ہے، جڑا آرڈر دی خلاف ورزی نہیں کر سکتا، او میری قوم والےو جنیاں ڈیوٹیاں لگیاں کھلوتیاں نے، جدے تے مجبوریاں آئیاں کھلوتیاں نے، جڑا کسے دے ماتحت رہ کے پیا کام کردا ہے، ماتحت رہن والا الہ تے معبود نہیں ہوندا، الہ تے معبود او ہوندا جڑا اپنیاں مرضیاں دے نال کام کرے۔ فرمایا والشمس تجری لمستقر لها والنجوم مسخرات بأمری۔ اور میری قوم والے او ستارے نو معبود بنایا جے، یہ ستارے تے میں اللہ دے آرڈر نال پہ چل دے نے، انہاں نوں تے اللہ نے حکم دیتا ہوا ہے تساں روزانہ مشرقی چوں نکلنا ہے تے مغرب دے اندر جا کے چھپ جانا ہے۔ اللہ دے حکم دی خلاف ورزی کرن دی طاقت انہاں دے اندر نہیں ہے۔ اللہ دے پاک پیغمبر ابراہیم نے فرمایا یہ ستارے اللہ دے حکم نال پہ چل دے نے، او الہ تے معبود نہیں ہے بلکہ الہ تے معبود او ذات ہے جڑی انہاں ستاروں تے آرڈر تے حکم چلان والی ہے۔ فلما جن علیہ اللیل رآ تے دوجی گل ہے یہ ستارے الہ تے معبود نہیں ہے، وجہ فلما افلا، یہ روزانہ چڑھتے نے روزانہ ختم ہو جاتے نے، جیڑا چڑھے تے چڑھن تو بعد ختم ہو جاوے او الہ تے معبود نہیں ہوندا۔ الہ تے معبود کون ہوندا ہے؟ اللہ لا الہ الا هو
القیوم جڑا ہمیشہ ہوئے تے جڑا ہمیشہ راوے الہ تے معبود او ہوندا ہے جڑا چڑھے تے چڑھن تو بعد ختم ہو جاوے جڑا پیدا ہوئے تے پیدا ہون تو بعد ختم ہو جاوے او الہ تے معبود نہیں ہوندا الہ تے معبود او ہوندا جڑے تے کدے موت والا فیصلہ نہ ہوئے جڑا کدے ختم نہ ہوئے الہ تے معبود ہوندا ہے تے اے ستارے تے چڑھ دے وی نے ول ختم وی ہو جاندے نے تے تسی انہاں نوں اپنا معبود بنا لیا او جھلیو آؤ جنوں میں معبود بنایا ہے جنوں میں ابراہیم نے اپنا داتا بنایا ہے جنوں میں ابراہیم نے اپنا مشکل کشا بنایا ہے میرے مشکل کشا دی حالت وے وتوکل علی الحی الذی لا يموت ابدا میں او دنیا والو میرے معبود دی حالت وے تھوڑے معبود تے چڑھدے نے جوانیاں پاندے نے بڑھاپے دے اندر ختم ہو جاندے نے لیکن میرا معبود ایو جیا ہے علی الحی الذی لا يموت ابدا میرے معبود تے کدے بھی موت والا فیصلہ نہیں آ سکدا